السلام علیکم جی، تسیں میرا چینل ویکھ رہے او ہڈ بیتی جگ بیتی۔ ہر انسان سکون دی تلاش وچ اے۔ سکون واسطے مذہب دا سہارا لیندا اے، بہت سارے اوہ کم کردا اے، جانور پالدا اے، پودے لاندا اے، کتاباں پڑھدا اے، بڑے جیہے شوق پالدا اے سکون واسطے، مزے واسطے۔ حتیٰ کہ جیہڑی میری رائے وے، ناقص وی ہو سکدی اے، غلط وی ہو سکدی اے، جیہڑے لوک نشہ کردے نیں، اوہناں وچ اکثریت ایسی اے جیہڑی سکون واسطے نشہ کردی اے، حالانکہ اوہ سکون نہیں، اوہ تے بے سکونی پیدا ہو جاندی اے۔ اوہ جدوں سوٹا لا لیندے نیں، دماغ سن ہو جاندا، اوہ سمجھدے نیں سکون اے۔ سکون نہیں، اوہ بربادی اے۔ میں نا تہانوں اپنی گل سنانا کہ میرے کچھ دوست نیں جیہڑے بیرونِ ممالک نیں، میرے کچھ جانن والے نیں، ٹھیک اے جی۔ اوہناں نے میری ڈیوٹی لائی، اوہناں کہیا، یار توں سیر و تفریح کرنا ایں، یوٹیوبر ایں، تیرا لوکاں نال واہوا ملنا جلنا اے۔ اک دوست نے ڈیوٹی لائی، یار توں کوئی ایسے بچیاں ڈھونڈ جنہاں دی شادیاں نہیں ہو رہیاں، اوہ جہیز دی وجہ نال، یا اوہ بہت غریب نیں، اوہناں دے گھر کجھ ہے نہیں۔ تے میں ڈھونڈنیاں شروع کر دتیاں، اوہ پیسے بھیجی گئے، اسیں اوہناں لوکاں دی مدد کردے گئے۔ ہن اک اوہنے مینوں، انگلینڈ رہندے نیں، اوہ انج ای سمجھو جیویں میری ماں جی نیں، اوہناں نے میری ڈیوٹی لائی اے جی کہ توں جیہڑے نیڈی پیپلز نیں نا، جیہڑے ایسے لوک جیہڑے غریب نیں یا یتیم نیں، مسکین نیں، جنہاں دے کول وسائل بہت گھٹ نیں، اوہناں نوں تلاش کر تے اوہناں دے گھر چیزاں دے کے آ۔ تے یقین کریا جے، میں تہاڈے نال گل شیئر کرن دا مقصد ایہہ وے کہ کل دیکھو، انسان اے نا، انسان ڈپریشن چ آ جاندا، سو مسئلے مسائل ہوندے نیں۔ میرا کل دا دن تے رات بڑی تکلیف وچ تے بڑی ڈپریشن چ، بڑی پریشانی چ تے ڈونگھی سوچ وچ گزری اے۔ رات میں لیٹ ستا جا کے 2:15 بجے، صبح اٹھیا، نماز پڑھی اے۔ اوہناں میرے ذمے کم لایا سی۔ اچھا، سویرے میں گیا نائی کول، اوہنے جاندیاں نوں دیگ تیار کر چھڈی۔ ماں جی نے کہیا سی جی گوشت والی دیگ پکوانی اے، ٹھیک اے، اللہ دی راہ چ تقسیم کرنی اے، تے خاص کر کے جیہڑی بیوہ عورتاں نیں پہلے اوہناں دے گھر دینی اے، جیہڑے چاول ودھن گے فیر جیہڑے عام لوک نیں، احباب نیں، اوہناں دے گھر اوہناں نوں کھوانا اے۔ میں جو صبح اٹھیا، اوہ دیگ کول گیا، دیگ نائی گھر چھڈ گیا اے۔ نال میرا اک دوست، اوہدی مہربانی، اوہنے میری مدد کیتی۔ اسیں ہن چاول تقسیم کر رہے آں، اوہنوں برتناں چ پا کے اوہدے بیوگان یا جیہڑے کوئی ماڑے لوک، اوہناں دے گھر پہنچا رہے آں۔ یقین کرو، مینوں اینی روحانی خوشی ہوئی، اینا مینوں سکون ہویا۔ تے میں ہن اوہ دوست جیہڑے آہندے نیں سانوں سکون نہیں ساڈی زندگی چ ہے، میں اوہناں نوں کہواں گا کہ تسیں ایسے غریب، یتیم، مسکین یا لاچار لوک، تسیں اوہناں دی مدد کرو، اوہناں the help کرو۔ ضروری نہیں کہ تسیں کروڑ پتی ہو تے تد ای کر سکدے ہو، نہیں۔ تسیں کسے نال دو چار مٹھیاں گلاں کر کے، اوہدا چھوٹا موٹا کم کر کے، اوہدی چھوٹی موٹی رہنمائی کر کے وی کر سکدے ہو۔ یقین کریا جے، بڑا سکون جے۔ جنا کل دا دن تے رات میں ڈپریشن چ، پریشانی چ گزاری اے کسے وجہ نال، اج دا دن میرا اوڈا ہی پرسکون تے ریلیکس۔ آہ، کیا بات اے۔ اس واسطے میں تہانوں ساریاں نوں ایہہ ریکویسٹ کراں گا کہ کوئی نشہ پتہ نہیں کرنا، کوئی کسے غلط قسم دے شوق چ نہیں پینا، ٹھیک اے۔ اللہ اللہ کرو، حلال کھاؤ تے اس توں بعد کوشش کرو لوکاں دی مدد کرن دی۔ دیکھیا جے تہاڈی زندگی چ کیویں سکون آندا جناب۔ بہت شکریہ جی۔